بندہ درود پاک پڑھے صلی اللہ علیہ آواز اچھی کرو یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ حضور دا جواب نہیں جواب رہن دے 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 میرے ہاتھوں میں دیکھنا ہے لا جواب نو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں آن اللہ جواب رہن دے اسی موسم دا شاہ صاحب میں شروع کرنا کلام حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے جی تیرے اندر محبت ہے تو پھر ٹھیک ہے ورنہ رہن دے ورنہ رہن دے کی دعا دیں گا اے پولا ایڈا نا درمیانی حصہ ہے ایک شیر میں دو ہی پڑھنے ایک سواڈا ہے تو ایک اس کے ادھر اندر دوہاں دی سبحان اللہ سننی پہلے تو انہاں دی باری علی دا غلام ہے کمبر تو پوچھ لے یا مل سلمان کمبر تو پوچھ لے یا مل سلمان نو فضا بھی کہہ دیے سارے جہاں فضا بھی کہہ دیے سارے جہان نو باری تو ہٹی ہے تکڑے ہونا ترہ گالہ نکل لگی فضا بھی کہہ دیے سارے جہان کی کہہ دیے پنجے ترد منگتے نواب رہتے پنجے ترد منگتے نواب رہتے منگتے نظر ہاتھ اٹھاؤ گے ذرا پنجے ترد منگتے نواب رہتے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے واہ واہ کیا بات ہے خزینے دی بات نگینے دی بات خزینے دی بات نگینے دی بات چلیا حضور دے پسینے دی بات واہ واہ چلیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا ذکر گلاب رہا واہ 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 چھوڑ پرا ذکر گلاب رہن دے چھوڑ پرا چھوڑ پرا ہاں چھوڑ پرا ذکر گلاب رہن دے لا جواب تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حشر حاکم میں حاکم نو آکھنا جڑا اللہ نو حاکم بندہ ہو چکے جڑا اللہ نو حاکم حشر حاکم نو آکھنا یعنی میں رب
کھڑا غنیاں فقیر دا حساب رہن دے غنیاں فقیر دا حساب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا